استاد الشعراء فخر ایشیا حاجی محمد حیات بھٹی صاحب، اٹھ کے استقبال کریسو سارے بھائی۔ افسوس کر نہیں پئے تے حیات، چکی سر تے دھیا اللہ دی ذات۔ افسوس کر نہیں پئے تے حیات، چکی سر تے دھیا اللہ دی ذات۔ اکھیں نال ویکھے اوندے کم نرالے، اکھیں نال ویکھے اوندے کم نرالے، ہک چہرہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إياك نعبد وإياك نستعين۔ إياك نعبد وإياك نستعين۔ کھوڑے والے، اللہ تعالیٰ وسدا رکھے۔ میرے واجب الاحترام عزت مآب جناب ملک طارق صاحب دے نور چشم، میرے لاڈلے تے بڑے پیارے شاگرد جناب ملک طاہر اعوان صاحب، انہاں دی اج خوشی دے موقع تے اس تقریب دا انتظام کیتا گیا ہے۔ سجنو، ضلع خوشاب، وادی سکون دے غیور، باشعور، پودھے سیانے، اچھے خوناں دے لوگ تشریف فرما ہو۔ ساڈے کول کوئی ڈانگاں شانگاں ہوندیاں کوئی نہیں، نہ کوئی ساز ہوندا ہے۔ اسی الفاظاں دے لکھن والے لوگ ہاں۔ اگر ساڈی کوئی گل پسند آ جائے تاں توجہ نال ذرا سن لینا، اور اگر کوئی پسند آوے تاں داد دیونی لازمی۔ مہربانی۔ ساری رات ماشاءاللہ تساں مشاعرہ سنیا ہے۔ ملک اختر حسرت صاحب، جناب عاشق راہی صاحب، جناب اج دی تقریب دے دولہے جناب طاہر صاحب، طاہر ڈھاک والے۔ اج ضیاء صاحب آئے ہی نہیں، پتہ نہیں کے بنیا۔ ملک، کے ہویا، کیوں نہیں پڑھیا مشاعرہ؟ ٹھیک ہو؟ چلو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے اللہ تعالیٰ تساں سارے سجناں نوں سلامت رکھے۔ تسی ساڈے نال پیار کریندے ہو۔ میرے بیٹے طلال ڈار صاحب، جناب رستم جایا صاحب، رئیس اعظم منڈی بہاؤالدین، ملک الطاف اعوان صاحب، رئیس اعظم ددڑ۔ میں تھکا اتنا بیٹھا، میں تہانوں دس نہیں سکدا۔ ہن مکیا کم جیہڑا نا، او تھوڑا جیہا کمزوری ہو ویندی ہے، بندہ تھک جاندا ہے۔ بس جداں جرات وی رہی نہیں ہڈیاں وچ، دھکے جھلن دے ویلے ہی مک گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ چلو، انہیں یاد چا دیوایا، میں حال پڑھوں کوئی نہ ہوں۔ چلو، ہن اسے نوں شروع کر دو۔ جداں جرات وی رہی نہیں ہڈیاں وچ، دھکے جھلن دے ویلے ہی مک گئے۔ اللہ دی قسم اے، جیباں گھس کے پھٹ گئیاں شوق دیاں، وچوں سنگت دے دھیلے ہی مک گئے۔ تے جیہڑے لگدے ہن ساڈیاں اوندھراں وچ، او منڈیاں میلے ہی مک گئے۔ لدھے آئن حیات سواد دے موسم، افسوس سویلے ہی مک گئے۔ بڑی مہربانی، سلامت رہو۔ انشاءاللہ ڈبہ پیک دوہڑا جناب میں پیش کر رہیا، انشاءاللہ مزہ آویسی جی۔ طاہر صاحب، ہے توجہ۔ میں ملک سلطان اچھالے والا۔ جد بار کے بھائی توجہ۔ اساں سوال گل سناونی ہوندی تے ونڈ تساں کرنی ہوندی۔ جداں کل میں سالم شیشہ ہم، ہن سانبھ کے سجن رکھیندے۔ جداں کل میں سالم شیشہ ہم، ہن سانبھ کے سجن رکھیندے۔ اج ترٹ گیا ہاں تاں بچ بچ کے ودے کولوں گزر کریندے۔ لفظ تو دسیا، ساڈے کول الفاظ ہوندے۔ جداں کل میں سالم شیشہ ہم، زوار صاحب، جداں کل میں سالم شیشہ ہم، ہن سانبھ کے سجن رکھیندے۔ اج ترٹ گیا ہاں تاں بچ بچ کے ودے کولوں گزر کریندے۔ ایہدے بعد حیات احساس ہویا ہے۔ ایہدے بعد حیات تجربہ ہویا ہے، بھئی دکھ کتنا اثر رکھیندے۔ ارمان دی بلی ہوئی اگ اچ سٹ کے، ایہہ تاں نسلاں ای ساڑ چھڑیندے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، سلامت رہو۔ توجہ ہے نا؟ ڈبہ پیک، ڈبہ پیک دوہڑا پیش کر رہیا۔ ڈار صاحب، دوسرا ڈبہ پیک دوہڑا۔ جیہڑی سرمے نال سلائی ہوندی اے، کیڈے نیک نصیب رکھیندی۔ سرما ویکھ، ڈبی اوہدے وچ اک سلائی ہوندی، جیہدے نال سرما۔ ضیاء صاحب، توجہ ہے نا؟ اہل ذوق لوگ ہو یار بڑے، اور بڑے اچھے شاعر ہو، بڑے اچھے لکھاری ہو، ماشاءاللہ۔ جیہڑی سرمے نال سلائی ہوندی اے، کیڈے نیک نصیب رکھیندی۔ جیہڑی اپنے ماہی دی اکھیاں نوں سنگ سرمے روز چمیندی۔ ایہہ منظر ہن یاد رکھنا۔ میں اک نقشہ پیش کر رہیا تہاڈے سامنے۔ جیہڑی سرمے نال سلائی ہوندی، کیڈے نیک نصیب رکھیندی، جیہڑی اپنے ماہی دی اکھیاں نوں سنگ سرمے روز۔ گل اتھے مک نہیں ویندی، ہالا گل اگوں ہور اے۔ گل اتھے ختم ڈار صاحب نہیں ہو ویندی۔ وت چمدیاں چمدیاں کوئی نہ تھکنا۔ وت چمدیاں چمدیاں کوئی نہ تھکنا۔ راندی وت وت پھیرے، راندی وت وت پھیرے دیندی۔ او خوشیاں دی پینگھ حیات جھٹا کے ساری عمر دی سدھر لہیندی اے۔ بڑی مہربانی بیٹا، پانی چھوڑو۔ بھٹی صاحب۔ جی جناب، میں سارا اج نوکری تہاڈی دیون آیا، میں کے کہاں؟ دوہڑا سنی دانو۔ دانو دوہڑا سنی۔ بھٹی صاحب، ایہو حاجی صاحب ایہو۔ اس توں پہلے میں ڈبہ پیک ہور سنا رہیا۔ ہاں، سناؤ۔ اے باقی ہاں تے لکھیا ہے۔ جی؟ اے لکھ لیا ہاں تے سنانا ہے۔ او تہاڈے نال میں یاد، تساں حال علی میں تہانوں دسیا، میں تہانوں یاد کرا دیاں۔ بارگاہ بھائی توجہ، ڈبہ پیک دوہڑا اتھے ہی پہلے پیش کر رہیا۔ شالا اگ لگے تیریاں یاداں نوں، میری اج وی ٹھر گئی چاہ اے۔ واہ واہ۔ شاعری سن۔ ہاں۔ او شالا اگ لگے تیریاں یاداں نوں، او میری اج وی ٹھر گئی چاہ اے۔ کیڈی شوق دے نال میں سگرٹ لائی آئی، او وی ہو گئی سجن سواہ اے۔ ہائے ہائے۔ شالا اگ لگے تیریاں یاداں نوں، او میری اج وی ٹھر گئی چاہ اے کیڈی شوق دے نال میں سگرٹ لائی آئی، او وی ہو گئی سجن سواہ اے۔ ڈار صاحب سنو، جیویں جاندا اے دی منت کیتی، بھئی جیویں جاندا اے۔ اللہ سر گئیاں نوں، او میرے مگروں آن کے لائے، سجے نین حیات دے تھک پئے نی، آ سجن کڈھا وئی ساہ اے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، سلامت۔ میں ادری بلوچ صاحب، میں انشاءاللہ سنا لاں، میں دو دوہڑے سنا لئی انشاءاللہ اس توں بعد۔ واہ، واہ جی صاحب، واہ۔ واہ۔ شاعری ہے۔ میں نا، کیا بات ہے جی۔ پچھلے دوہڑے تے مار تھاں چھڈیا۔ مہربانی، سلامت رہو۔ مارکا بھائی، رکا لالے دی فرمائش ہے میرے بیٹے رستم جایا صاحب دی۔ زوار دانش دانی۔ زوار دانش صاحب دی۔ او تاں ساڈی جان ہویا، بیٹا ہے ساڈا جی۔ ہاں، سلامت رہو۔ جناب ملک صاحب، توجہ۔ کسے پچھیا میتھوں، ملک ضیاء، دکھ کتھوں لبھدے؟ کسے پچھیا میتھوں، دکھ کتھوں لبھدے؟ نالے دس کیہڑے لوگ وچیندے؟ او میں آکھیا، او سان تاں مفت چ لبھدے، جداں سجن احسان کریندے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ میں آکھیا، سان تاں مفت چ لبھدے، جداں سجن احسان کریندے۔ کیہڑے احسان کریندے؟ سینے نال چا لاونا اگلے پہر، دھکا پچھلے پہر چا دیندے۔ او لج مگر حیات ونجا کے زندگی، او کھٹی او لجپال کھڈیندے۔ بڑی مہربانی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جی، جی۔ چلو۔ نکے بلے دی میں فرمائش، دوہڑے دوبارہ ہی ہو۔ کتھے نکا بلہ؟ کسے پچھیا میتھوں، بڑی مہربانی جناب، تہاڈیاں محبتاں۔ کسے پچھیا میتھوں، ملک ضیاء، دکھ کتھوں لبھدے؟ اچھالے آلیا، کسے پچھیا میتھوں، دکھ کتھوں لبھدے؟ نالے دس کیہڑے لوگ وچیندے؟ میں آکھیا، سان تاں مفت چ لبھدے، جداں سجن احسان کریندے۔ تے کیہڑے احسان؟ سینے نال چا لاونا اگلے پہر، او دھکا پچھلے پہر چا دیندے۔ او لج مگر حیات ونجا کے زندگی، کھٹی او لجپال کھڈیندے۔ بڑی مہربانی۔ کیا بات ہے، جیو، جیو۔ 50 دوہڑے ہے، نواں ہے سودا نہیں۔ پورا 50 دوہڑے۔ ہاں؟ گل اے وے، پردیسی لوگا، کئی ویلے پتہ وقت مروڑ نہ دیوے۔ سب پردیسی آں، اسی اس دیس وچوں آئے آں، اتھے توں بعد واپس وینا ہے۔ پردیسی لوگا، تھوڑا سوری، پردیسی لوگا، کوئی پتہ نہیں۔ ہاں، کدھر گیا؟ نہیں، نہیں، اچھا، لائٹ بہت تھوڑی ہے۔ ہاں۔ پردیسی، لائٹ بند، لائٹ بند۔ پردیسی لوگا، کئی ویلے پتہ وقت مروڑ نہ دیوے۔ اے ساہ دی جنس اے، اے ساہ دی جنس حیات پرائی اے، تقدیر اینوں تروڑ نہ دیوے۔ گل بھائی مارکا، اے بہت قیمتی دوہڑا اے، اینوں ہجے ہولا نہیں لینا کسے دا۔ نہایت توجہ، ایہدی آخری دو لائناں بڑیاں قیمتی ہن۔ میں تہانوں ہک درخواست کریندا پیاں، جتنے میرے تسی دوست بیٹھے ہو میرے سامنے، اے میری درخواست ہے تہانوں۔ اس درخواست تے توجہ کرنی، میں کیہڑی تہاڈے درخواست کر رہیا۔ پردیسی لوگ آ، کوئی پتہ نہیں۔ پردیسی لوگ آ، کئی ویلے پتہ وقت مروڑ نہ دیوے۔ اے ساہ دی جنس حیات پرائی اے۔ تقدیر اینوں تروڑ نہ دیوے۔ رکا لالیا، گل بڑی قیمتی آ رہی اے۔ میرے مرن دے بعد اک کم کریا اے۔ میں تہاڈے ساریاں نوں ایہہ گل بتاں۔ میرے مرن دے بعد اک کم کریا اے، کائی رب تہانوں تھوڑ نہ دیوے۔ او میرا دل کڈھ کے اوہنوں دے آویا اے، او میری کھیڈنا چھوڑ نہ دیوے۔ میرا دل کڈھ کے اوہنوں دے آویا اے، او میری کھیڈنا چھوڑ نہ دیوے۔ او شاعری اے۔ ہاں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ پردیسی لوگ آ، کوئی پتہ نہیں، پتہ وقت مروڑ نہ دیوے۔ اے ساہ دی جنس حیات پرائی اے، تقدیر اینوں تروڑ نہ دیوے۔ او میرے مرن دے بعد اک کم کریا اے۔ اے تو اللہ کائی تہانوں تھوڑ نہ دیوے۔ او میرا دل کڈھ کے اوہنوں دے آویا اے، بیلی کھیڈنا چھوڑ نہ دیوے۔ بڑی مہربانی۔ رکا لالیا دوہڑے، توجہ بھائی۔ جداں اساں تہاتھوں سجن وفائی منگ لئی آ، تہاڈے کول تاں رہنا ہی کجھ نہیں۔ ہاں؟ جداں اساں تہاتھوں سجن وفائی منگ لئی آ، او تہاڈے کول تاں رہنا ہی کجھ نہیں۔ اونج ڈاڈھا تے مرضی آلا ہوئے ہو، بھاویں دل دیاں جان کے بجھ نہیں۔ تے اساں ککھ رکھی ودے آں سنگتاں دے، او اس گل دی تینوں وی گجھ نہیں۔ کنڈے نیت دے سجن حیات کھلارے، کنڈے نیت دے سجن حیات کھلارے، ساری عمر سگیندے ہجھ نہیں۔ تھوڑا جیہا بریک لکھیا تے لائٹ آئی گھٹ۔ پریشان نہیں ہونا۔ میں اپنے تہاڈی فرمائش۔ جیہڑی بات۔ واہ، ہاں، ہاں، ہاں۔ میرے بیٹے ڈار صاحب دی جناب فرمائش ہے۔ ملک صاحب نے ہے توجہ۔ کھوڑے آلیو، انشاءاللہ کھوڑے دا یاد کریسو۔ جیہڑی وا تیرے جسم نوں چھو کے آوے، اوہدا وی احترام کریدا ہے۔ جیہڑی وا تیرے جسم نوں چھو کے آوے، اوہدا وی احترام کریدا ہے۔ وضو کر کے تیریاں سوچاں نوں میرا سجن سلام کریندا ہے۔ واہ، بھٹی صاحب، واہ۔ بڑی مہربانی، اللہ تہانوں سلامت رکھے۔ اکھیں ایہو جہیاں مالکا پیدا کر، او جتھوں چشمے پھٹن وفائی دے۔ اکھیں ایہو جہیاں مالکا پیدا کر، جتھوں چشمے پھٹن وفائی دے۔ ہوندی ختم ریاست بے تکیائی دی، مل پوے نہ جھکی جائی دے۔ تے ودے سجن حیات خیال رکھیندے، کمزور سنگت دیاں لائی دے۔ او تیری ذات دی قسم ہے، دکھ مکویندے، ارمان توں اڈیاں باہی دے۔ تھوڑا جیہا ہن کمزور ہو گیا، ذرا تہاڈے نال جوش نال تھک وجیدا ہے۔ تہاڈی لائٹ بہت کمزور ہے یار۔ جی۔ چلو جی۔ مارکا بھائی۔ جی، تھوڑا محرم خان لے آوے ساڈے۔ میں آنا جناب، میں حاضر۔ آیا بیٹھے ہو۔ ہن آیا نا جناب۔ اپنا راہگیر۔ بھائی دی فرمائش کر گئے۔ کوئی بندہ لنگھیا ویندا تے کسے سمجھیا بھائی او پیا ویندا۔ پریشان ہوئے بندیاں اوہدے یاد وچ رو رو کے اکھیں دی او پوزیشن نہ رہ گئی۔ کوئی بندہ لنگھیا ویندا تے او سمجھیا بھئی او پئے ویندے۔ آواز دتی اس، اس بندے جداں مڑ کے ڈٹھا نا تے او تاں آ نہیں۔ تے بھائی ضیاء او اس کولوں معذرت کردا ہے۔ اس راہی نوں آہدا ہے بھائی راہگیر، سیاپ نہیں ہو سکیا، تینوں بھل کے یار بلایا ہے۔ تیرے وانگوں تیری شکل دا ہا میں جس انسان رلایا ہے۔ تے اللہ واسطے مینوں معاف کریں، اے جیہڑا میں تیرا وقت ونجایا ہے، کوئی مخلص سجن حیا دا ہا جس اس حد تائیں اپنایا ہے۔ اک دوہڑا میں یاد آ گیا ہے، 1978 دا لکھیا ہویا ہے۔ ہاں جی، اچانک یاد آ گیا۔ تو کر کوشش، سنیں بھائی ڈاکٹر صاحب، کر کوشش ہک تصویر بنائینا، پا پا کے خاک تے لیکے۔ کر کوشش ہک تصویر بنائینا، پا پا کے خاک تے لیکے۔ میرے بعد حیات نہ کوئی ویکھے، ہو بہانا انج نزدیک اے۔ تے ہوندا کہ جداں سامنے آندا ہے، جگر وچوں ہنجو آندے نیں باہر پٹی کے۔ ویندی وار حیات نوں اے آہدا ہے، ایہو حال تیرا بس ٹھیک ہے۔ جی، جی، دسو۔ اے تاں میں آہدا، لیکن ہن میں پورا یاد نہیں ہونا۔ اساں، چلو جی، میں کوئی وڈے بختاں والے صاحب۔ ٹھیک ہے جناب۔ سنن لگا، اج تائیں میں ہنے سنا۔ مرنا تے سنیساں۔ میں جی، انشاءاللہ زندگی رہی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ وڈے بختاں آلیا ساویا ککرا۔ چلو کوئی نہیں۔ وڈے بختاں آلیا ساویا ککرا، تیرے کدے لٹکے چھاؤں دے۔ او تیرے ٹھڈڑے سائے دی لو لے کے آ باندیاں ملک کداؤں دے۔ او تینوں آہدا کئی لو آ ماڑا، رخ پھر گئے جدن خزاؤں دے۔ او جدے وقت حیات نبھاؤ ہووے، آئی سجن سجن اداؤں دے۔ مارکا بھائی، دوہڑا اک بڑا پیارا جیہا آ گیا۔ بکھی آلیا، اللہ تیریاں خوشیاں دا نصیب کرے۔ اک میں جناب نوں درخواست پیش کر رہیا، جیہڑا باہرلا لگدا ہووے نا، بندہ خیر ہی اسے دی منگدا ہے۔ جی، جی، اچھا، اچھا۔ سلطان آکھو، محرم خان۔ جی، نال ملک الطاف۔ ثاقب سلطان صاحب، عاقب سلطان صاحب، ثاقب سلطان صاحب، تھوبہ محرم خان، جناب میرے بھائی ملک الطاف اعوان صاحب، انہاں دی ایہہ فرمائش ہے، ایہہ میں جیہڑی پیش کر رہیا۔ ہک سجن نوں تھوڑے جیہے ہک ریکویسٹ کیتی ہے جو میں تہاڈی نذر کر رہیا۔ اس وقت تہانوں دی بڑی ضرورت ہے۔ سدا بخت دی باراں دریا دی، ٹھڈی لگی پئی سجن ہوا اے۔ ہن تھوڑا جیہا سمجھایا میں، سدا بخت دی باراں دریا دی، ٹھڈی لگی پئی سجن ہوا اے۔ ودا سکھ دے جھوٹ پگھوڑیاں تے، ویلی کڈھ دکھ درد ولا اے۔ تے کوئی جیہڑی گل اصل سمجھاون والی، کوئی ہک ادھ سجن حیات دوپہری لوی دیگر کاڑ بچا اے۔ اوئے اس وقت الاڑیاں منجیاں دے، ویندے وال وجود نوں کھا اے۔ بڑی مہربانی۔ ہن بس نہ کرا۔ جی۔ جی، جی۔ جی، پیر سید گوگے شاہ صاحب آف میلسی، آل سعودیہ۔ جی۔ تہاڈی ڈھونڈ کریندیاں زندگی مک گئی، سچ اللہ دا کوئی دسیا ہوئے نہیں۔ جناب سید گوگے شاہ صاحب آف میلسی، انہاں دی سپیشل فرمائش ہے جی، حال سعودیہ۔ ہک سجن نوں آکھیا، تہاڈی ڈھونڈ کریندیاں زندگی مک گئی، سچ اندر دا کوئی دسیا ہوئے نہیں۔ او ساڈے لون حیات پیاسے رہ گئے، سکے ہوٹھ وی تر کتے ہوئے نہیں۔ تے میں تاں ادھر وی تہاڈے سامنے ہم، او مینوں لڑھدیاں کیوں لبھیا ہوئے نہیں۔ او پچھے قبراں لمن دا کے فائدہ، جداں جیندیاں سائیں بنیا ہوئے نہیں۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، بس۔ حاجی صاحب، اے کریا ہے جی، پوری فرمائش ہے۔ جی۔ توں سچا پیا جو۔ ٹھیک ہے جی۔ اے دو توڑے سنیا ہے جی، سوال جواب۔ دو سرو دے بوٹے نیڑے نیڑے کھلوتے ہن۔ بس آخری دو دوہڑے جی، بس اس توں بعد کوئی۔ آخری دو دوہڑے، بیٹھ جاؤ، بس ختم کر دیتا ہے۔ میں تاں ویسے ہی بسم اللہ ساری پڑھو، پڑھو۔ دو سرو دے بوٹے نیڑے نیڑے کھلوتے ہن، گبھرو جوان۔ پورے دی ہوا گھلی ہوئی ہے۔ جی، جی۔ ایہو ہے، ایہو تاں ہے۔ ایہو، اس توں اگلا وی سناونا ہے نا۔ ہاں، ہاں، دو وی سناونا ہے۔ ہاں، دو سرو دے بوٹے نیڑے نیڑے کھلوتے ہن۔ گبھرو جوان ہن، پورے دی ہوا گھلی ہوئی۔ ہک جھولدا جھولدا اوہنوں ونج گل بدھنی پیندا، دوآ جھولدا جھولدا اس نوں ونج گل بدھنی پیندا۔ بڑا پیارا جیہا منظر ہے۔ ہک بندہ ہے، منظر ویہدا بیٹھا، سرو دا بوٹا بیلی نوں مل کے پچھے ہٹیا، اس دی نظر اس بندے تے پئی ہے۔ سرو دا بوٹا اس توں پچھدا ہے، ہائے اللہ دا بندہ، توں روندا کیوں پیا؟ اس آکھیا، نہیں، نہیں۔ اس آکھیا، نہیں، توں روندا پیا ہے۔ اس آکھیا، بجھے۔ او سرو دے بوٹے نوں آہدا ہے، بھئی توں سچا پیا جھولدا ہے، تیرے سجن جے کول۔ لے سرو دیا بوٹیا چسا، او ساڈے نال تاں سجنا حد کر چھوڑی آ، تینوں کیہڑیاں کھول کے دساں۔ توں آہدا تینوں وسدا ویکھ کے لڑھ پئیاں ہن آئے اکھ چوں سدھراں دیاں تساں۔ جداں اندر حیا سواد نہ ہووے، کیویں کملیاں وانگوں ہساں۔ جیلے گل کیتی سی نا، تاں سرو دا بوٹا اس نوں معذرت کردا ہے، آہدا ہے، توں نہ گھبریں، اللہ سجن ملیسی۔ رکھ دل اچ یار تسلیاں، میں وی نکا جیڈا ہام مالی، توں کئی سال میں رنبیاں جھلیاں۔ تے آہدا جداں سجن حیات گواہ نہ ہوسی، بختاں دیاں پھٹ پئیاں کلیاں، ملک ضیاء، بختاں دیاں پھٹ پئیاں کلیاں۔ آہدا ہن دیہاڑی پنج پنج وار ملیندا، نہیں رہندیاں اکھیاں جھلیاں۔ اللہ پاک سلامت رکھے۔ اچھا، چلو ٹھیک۔ کے داد کے؟ عاقب صاحب جی، عاقب بلخال۔ جی، جی۔ میجر فتح محمد صاحب جی۔ میجر ملک فتح خان۔ جی، میجر ملک فتح۔ میں انہاں دی فرمائش سنا لئی وا۔ او تیری خیر۔ سناساں، بیٹھو تسی۔ میجر ملک فتح خان۔ بڑی مدت دے بعد اج کالیا کاواں وت بیٹھا ہے آن بنیڑے۔ اللہ تساں سجناں نوں سلامت رکھے، جیہڑے ساڈے نال پیار کریندے، جیہڑے ساڈے لفظاں نوں یاد رکھدے۔ ملک فتح خان دے نام دی بہت مہربانی، تہاڈیاں بڑیاں محبتاں۔ بڑی مدت دے بعد توں کالیا کاواں وت بیٹھا آن بنیڑے۔ او تینوں علم قدر دے مک گئے نال مراسم میرے۔ تے آہدا ہے بھئی، پچھتاندا ای ہن تاں کیتی آ تے۔ اوئے اوہنوں وڈے ارمان ہن تیرے، او جھکے جدن حیات تاں ایہو کجھ آہدا ای، چنگے ہوندے سجن کسیرے۔ حاجی صاحب۔ جی، جی۔ چلو، چلو، چلو۔ اللہ زندگی دے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ میں ملک محمود ٹمبا وان جناب۔ جی، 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 ملک محمود ٹمبا وان۔ اللہ پاک سجن نوں سلامت رکھے۔ ملک ارشد بڈوال۔ اچھا، چلو، چلو، چلو۔ میں غربت ہاں اے بخت راہیا۔ تسی اوہدا پس منظر اگے جاندے ہو۔ میں غربت ہاں اے بخت دے راہیا، میتھوں اپنا آپ بچا لے۔ او میرے بچ ونج نجت پچھاویا توں، آ جھڑ سنگتاں نال نبھا لے۔ او میرے ناں توں ڈردے نی بختاں آلے، او توں وی قدم حیات ہٹا لے۔ او میں جو انج بے وارث ہوئی پئی آں، ایڈا ہے لجپال تاں چا لے۔ بڑی بڑی جواب ہی۔ اللہ پاک دی نعمت، ست بسم اللہ، تیرا بول نہ قتل ولیساں، تیری جتی تے رکھ کے تاج تے شاہیاں، تیرے نال میں سنگت نبھیساں۔ او بھاویں پلڑا پے گیا کاسا چا کے، تیرے نال میں آپ پلیساں۔ ودا ملک حیات مثالاں دیسی، او تینوں ای تلیاں تے چیساں۔ بھائی جی، تہاڈی فرمائش رہ گئی، مٹی دیا گھڑیا۔ او سنبھل کے رہو، ایڈے ڈھار دے چسکے لے رہے۔ مٹی دیا گھڑیا، سنبھل کے رہو، ایڈے ڈھاک دے چسکے لے نہیں۔ اوئے ہتھاں گوریاں دی گل ودڑیاں دا، تینوں علم حقیقت ہے نہیں۔ او تیرے رنگ صورت دی جھلک ملک، پائیدار قسم دی شے نہیں۔ او پراں ویکھ حیات اروڑیاں تے، تیتھوں پہلے آلے پہلے زمانہ۔ ملک محمود ٹمبا وان، تینوں لال زمان دے سجن تے سدیا۔ گل دوسری کرنی کائی نہیں۔ توں جائز ناجائز کریندا وتے، کدی نجگی ذہن اچ آئی نہیں۔ او تیری نیت دا ڈھول خدا حافظ، اساں اپنی نیت وٹائی نہیں۔ او کیوں لوگ حیات نوں انج پئے آکھن، توں وی لگدیاں نال نبھائی نہیں۔ بڑی مہربانی۔